بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الله فلي محمد أمامي محمد أمامي وعلي خلفي والفاطمة فوق الراس والحسن يميني والحسين يساري هؤلاء ساري سار أهلي ومالي وجيراني وجداري وبرحمتك يا أرحم الراحمين. میں صاحب بھی شروع کر سکتا ہوں لیکن نہیں میرے ذمے کچھ دعائیں پہلی دعا ہے مالک میرے بیٹے عمران مالک ہور بہ رنگ لاوے کاظمین مالک نال بھراواں دے نال رشتہ داراں دے آباد رکھے مالک اینو کوئی دکھ تکلیف نہ دے ساریاں نیک مرادا پوریوں میں مالک ساریاں دا پڑیا مومن دا سنیا سائی قبول فرما تے جڑے سکوٹی آلن انہاں میرے ذمے دعا منائی جنہاں ہن تائیں ڈیوٹی دتی مالک انہاں ساریاں دی نیک مرادا پوری فرما پچھے ہن ماتم پہلے دعا تھانوں کر لیں جتنے آیو مالک تو ساریاں دی نیک مرادا پوری فرماوے ساڈا سونا پاکستان سلامت جتنے مومن بیمار ہیں مالک شفا کاملہ عطا فرما میرا بھتیجا بیمار ہے مالک علی اکبر دے واسطے شفا کاملہ عطا فرما بہت زیادہ بیمار اچھا مالک ساڈے ملنگ دین چودہ دے ملنگ دی سارے سیداں دا ملنگ مالک دی ساری مرادہ پوری فرما نیک مراد ساڈا پڑھیا آزاداراں دا سنیا قبول فرما ساڈے بارہویں ہادی دا جل زور فرما سیداں دی شاہی ہوئے حق دے ڈنکے وجن ظلمت مٹے بارواں آوے تو ہن سکون کوئی نہیں بارویں دی شاہی آسی تا سکون ملسی اللہم صلی علی محمد ایک مومن پریشان ہے مالک دی پریشانی دور فرما سارے انو ایک تحفہ دیونا چاہنا جیڈی کئی مشکل ہوئے پریشانی ہوئے اول آخر پانچ دفعہ درود شریف اور ایک تسبیح پوری سو دفعہ پڑھنے یا رحمانو یا رحیمو بحق بسم اللہ الرحمن الرحیم یہ مشکل رائے بنے تو وقت میرے نال گل کر معصوم دا فرمان تو سا جیڈی مشکل چھو دشمن اتھے بندوق رکھی کھڑے تو سا سو دفعہ تسبیح پڑھ لئی بندوق دی جرات ہی نہیں جو چلے
عمل نے سارے واسطے جڑے مشکل ہوئی پڑھ لینا مشکل ایک صلوات پڑھو بلند آواز تبرکن قصیدہ ہے تبرکن میں چونکہ سائیاں دا فرمان ہے اپنی مجلسہ نو زینت دیو آقا محمد مصطفیٰ دا فرمان اپنی مجلسہ نو زینت دیو میرے بھرا علی دا ذکر بھئی ایک چھوٹا پوترا سمجھو اتھے اے ایک اور پتر بیٹھے انہاں دی فرمائش ہے بھائی سات اور نہ بندیاں دی فرمائش ہے پہلے او خدا خدا دی کائنات وچ نظر بابا کیویں خدا دی کائنات وچ نظر بابا کیویں خدا دی کائنات وچ نظر بابا کیویں خدا میرا قابو نہیں پندا پیا جھکا رکھ بیٹھا ما وات کچھے قصیدے تبرکن جس سونے اتے میں کل ہوں لگا جس سونے اتے جس سونے اتے رب دا سلام پتہ نہیں ہو کیڑا سونا ہے رب دا سلام ہے واہ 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 جس سونے اُتے جس سونے اُتے اس ٹائم تے سردا تھک کوئی نہیں لیکن کی کریے بانی ہے تے گھر جس سونے اُتے بچڑا توجہ جس سونے اُتے رب دا سلام او سدا بار وائی ماں سونے تیرا بیٹا سلام
مكمل کر کے رکھیا کان تے اتھے تے لویا میں کہ نعرہ تکبیر سارے آکھیا اللہ اکبر میں اسے سپیٹ نعرہ رسالت ادے آکھیا یا رسول اللہ ادے منہ بھیڑ گئے میں کہ اے کی بنے پریشانی تے بنی لیکن میں اسے ستار میں کہ نعرہ حیدر یہ دو تری پاس نکی جی آواز آئی علی باقی سارے من چکیو ہے یلا یلا بدت بدت شرک شرک حرام حرام میں کہ بھئی اے کیو ہے میں کہ انہا من پکڑنا ہے مندری دی وجہ باقی تو سارے اندھے ہولی میں اے لا کے اے رام اچ لکائی بندے دے سمندر اچ مارے ہوتا رحمت والے پرنالے دے تلو ہے میں کہ میرا اللہ میں تیرے گھر ہے ودا میں بلائی چکیو ہے میں کہ بندے تو ہوندے تو میں کی اکھن او جڑی مولا امام زین العابدین نوکر نو کھائیاں ویکھ بلائی پوچھ لاں میں کہ او چکے میں کھلوتا ہوں مالک ہن میں اپ بچاؤں کون ہے اللہ تو وڈا میں کھڑا رہیا ہوں سجو کبے بج دے لگ گئے میں پرواہ ہن وچ تو میں کاوڑے ہوں وچ تو میں پتہ ہی بجے نو گلیندے ودے نو میں کہ اج تا تو سن کر لیو آمن دیو میرے باروے نو میں تہاڈا منہ ویکھاں وات ہن انہاں نوں سناونا ہی نہیں میں کہ اچھا ہن اے جو پوچھن کی ہو سی تے میں انہاں نوں آکھاں بار میں دا چاگے تے گھراں میں دسنا اے کعبے والی چھت تے اللہ میں دسنا اے اج تا یا علی میں کہ اج یا علی نے پیا کھن دے دے یا علی جدا علم لگے ہو سی سچی دسو بندے حاج تے ویسے پہلے دی گل پہ کرے اللہ انہاں آکھنا شیعہ دا قبضہ ہو گیا شیعہ دا قبضہ ایتھے نہیں میں قرآن دی قسم ہے جنت دے اٹھ دے اٹھ دروازے تے کلمہ علی ولی اللہ تعالی ادھے ہی کوئی نہیں وجنا میں کہ آج تیا علی نے پر سن سکتے علم لگ گئے ہو سی تو کیا کرے سو بار ویدا جاگے تے کرم میں دسے رہے کعبے والی چھت تے علم میں دسے رہے بار میں دا جاگے تے کرم میں دسے رہے کعبے والی چھت تے علم میں دسے رہے اللہ میں چھے بار ویدا نور دسے رہے نور میں چھے چھوڑا دا ظہور سور نہیں لگا یا اگلے دن ڈھیر کر بیٹھوں گا بہت بھولی رہی نہیں سور والے بندے رہیں گے میں ماتم ڈھیر کے کریں گے ماتمی دا بہت بڑا مقام ہے مولا گواہ
میرے کول ایک شاگرد آیا خانے وال دا قاضی فیصل جمشید اوزا کیا کہ اسانو وڈیا بادشاہاں دا حکم اے تے اسا تاں تواڈے کول آئے تے اسا شکر تواڈے کول رکھنے او دا بابا بیمار ایو تے فون کیتا میں کہ جناب اسا کون ہونے حکم دعا وچ تے سروکی بسم اللہ میں کہ لیکن قاضی میں سنیا جو شہر بڑا زبردست ہے اسا سارے شیعہ نو پتہ ہے امام زمانہ دا جلوس مکے چو کیویں ٹرنا ہے کعبے کول کیویں ٹرنا پتہ ہے لیکن تو شہری نال انسٹ کر کے مینوں شعر لکھ دے مینوں پتہ لگے میں پڑھا اوہ کہ جی تھوڑا جا ٹائم دیو میں کہ ٹائم ہی ٹائم ہے لازے بعد آیا جی میں نے دسیا نے جلوس کے میں ٹرنے میں کہ سنا او میں نے آدھے جو حکم ہویا ہے فیصل حبیب جن ماجی ٹرنے ماجی جے جلوس وچ غالی ٹرنے بس وے سیدہ اج رل کے اسا تین سیدہ نے امام حسین علیہ السلام دے سونے پتر دی پڑھنی شہادت ایک میرا بھائی ایک میرا بھتیجا ہویا مالک اچے رنگ اچھا دعا میرے بیٹے نے اور دعا ذمہ لائی ہے ایتھے اس مجلس دے وچ کوئی کم کیتا ہے کوئی خدمت کیتی ہے کوئی مدد امداد جس رنگ وچ کیتی مالک سب دیاں نیک مرادہ پوریاں فرماوے اے خدمت 14 قبول فرماوے مالک قبول فرماوے اچھا مالک خیر کرے چھے انشاءاللہ ٹھیک ہوئے چھے علی اکبر دا صدقہ مالک سب دی بیماریاں تکلیفاں دور فرما میرے بھتیجے نو شفائے کاملہ عطا فرما جوان پتر میرے بھائی دا پریشان ہے میرا بھائی یہ 2 مہینے بگڑا ہو گیا کمر جھک گئی 20 سالاں دا جوان پتر کہ بد نظر انہوں نظر لا لی مالک شفائے کاملہ عطا فرماوے تو سا بس دے رہا میں علی اکبر دا نویکلا ذاکرہ میں کلا نہیں اسا ترائے سیدہ نے پڑھ نہیں ترائے بندے ہلو چاہی دا شہادت بہو وڈی ہے پیو چاہی ہی بہو اوکھا ہے بہو وڈی اے حسین مولا دا حوصلہ بسم اللہ بھلا ہوئے اللہ داریا اتو شروع کر دا لائے داریا پوے واہ انجھے ماحول ہونا چاہیے بسم اللہ کرو بسم اللہ کرو بھلا انہیں آگا سادے وارس بسم اللہ میرا بیٹا آدھا پیالہ داڑیا پوین پترا دیا او ماں پیو کو مل دائی جائیں بعد نظر تو فول روے دے دی دیر دعائی
علی اکبر لتھا کیویں جویں بسمل پکی شاخ شجر تو تے بند کر کے اکھیاں ڈھاندا اینے اکبر امت لہایا ہے پیو ڈٹھا اے سید محمد حسین شاہ پر میں غاصب نہیں بندا آ میرا بھائی مالک رنگ لاوی میرے بادشاہ دا مچھے پڑ کر کے علی اکبر کون سونا ہے تردا جھن پوندا سیدا دائی مسلمان میری دید مگ گئی ہے سیدا دا کوئی دسیا میرا اکبر کتھ لتھا بچڑیاں دی زندگی شالا بھرا مست رہو مینو قرآن دی قسم دکھیاں نو دکھیاں نال پیار ہو جائے اچانک حسین دی قائد فقیر ہے جڑا سر اچ کا سب دا مرے ہے تے رو رو کے بتا دے اجاڑے آئی تیرے بعد دنیا تے اندھیرا سیدا دا فقیر کے کو ڈرو نہ آدے محمد کو ڈرو نہ سیدا دا بڑا عاشق نبی سال گزر گیا ہے محمد دنیا چھوڑ گیا ہے فقیر آدھے غریب تینا دیتا اسی رب منو اسے میدان چھوڑ کھا ہے حسین آدھے کی میں دیتا ہی آدھائی تو لگتا پیا ہے میں سہرا کتنا رش لکھا ہے سپاہی تو پوچھے میں آگے کیا رش ہے اسے کیا تو بادشاہ وادی جنگ ہے غریب آدھر اندر میں جہاز رکھ پیدا ہوئی ہے دیکھا تا صحیح جوان جوان لال کی میں لڑ دے ادبی دنیا دا بار کالیا تنا تا جو ایک جوان بہرا جندے چورے چند کا بائی ایک ہاتھ وادا لاؤں دا زبا تو بہرائی غریب تیری غربت قسم ہے ایڈا سولائی بھر دوپارا دوے لائے انہیں ہاتھ چنور دی لائٹ نکلی ہے جے سورج نو شرما دیتا ہے میں سوچیا جندا ہاتھ دا سونا ہے رب جانے اوندا چہرا کیڑا میرے پاس ویکھے پانی پیوا دے سو خیر ہے کچھ نہیں ہوندا تو میرے پاس ویکھو اکبر پیا پڑھی نے او لیلا دے پتر دی شہادت پئی پڑھی نی ہے خدا دی قسم ہے فقیر دا میں گھوڑے دے سامنے آ کے ہاتھ بندے میں کہ جوان بہادر ہوں میں بہادر سخیوں میں سخیے نیلے ہاتھ لکھائے پورا چہرہ لکھا آدھے دا سخی آئی او گھوڑے تو لہ پیا نقاب جا گیا بھائی وادی نہ دیے کی تو یہ کھڑا لی مدینے میں جڑی آدھی آئی تیری جائی تو لکھی میں نیا جتنے بندے ماتم کر کے رو پائے ہو سیدہ دے فقیرا کال ونئی فقیر مٹی دے بیٹھا ہے گل جواں پا کے آدے میں لہنا دکھائے
بابا میرا کر او بھیڑا گنسیب ہوئے شالا تکو کرے گجرتی ہوئے میں سید دعا ہے دور دائی وقت ہے سید آدھا چل دیا میرا حالا دوے دائیا فقیر لو کلو جاوے آوات لو کونے آ سید آدھا چل دیا کجوی ہر کار میرا پتر میرے نا مرے میں خوز کے لی قسم ہے چاند قدم اکبر دی لاش دور آیا فقیر دیلا کھڑا حسین ہر کار دے سہارے دے پرنا شروع کی جایا اکبر دے بابے ہاتھ ودے جر رو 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 آدھا ودے حوصلہ حوصلہ میرے بچے حوصلے نہ سراندیا بیٹھا اتے میں گوین کرے نا مظلوم سراندیا بیٹھا اکبر بابا ملانا آئے اکبر اکھا کھولی انوت بند کر گی اے سید آدھے میں تر سوچ کے پورے آئے میں نے اٹھی کے ہاں آلے اکبر آدھے بابا اٹھی آ پر تیری غربت دی قسم برچی کھا گئی ہے حسین آدھے کتھائی برچی بابا ہاتھ لے لکائی بھی آ سید آدھے ہاتھ چاہ اکبر آدھے بابا پردہ اتنا کر سکسے پتر دم میں کوئی ابراہیم سید آدھا میں حسین زمانے نو پتہ لگے بطول دا پوتر کے دا صابر ہے اکبر حد چاہو شبیر اکبر دے سینے علی برچی دی تھی ہے پچھا مو کر کے فرمے دے رو اپنے ساتھ اللہ تیرے ایمان مارے جیویں تیرے اکبر لہا سید آدھا ہی کودے نہ ہے میں کودے نہیں صدقے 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 میں وین کرنا وین کرنا میرا حسین مولا دی ذریعہ تُسا ماتمی آواز سے میں پن کی آیا میرے حصے دیا ملک جو مکانا ہوئے دیا اللہ دی میں قسم ملان دعا سیادہ دا اکبر اے برچی اگر برچی سمیت تیرو خیمے لے جاوا میں نو پتا ہے مروہ سے میری دروازے دے آیا کریان میرا دے لے ہی کھائی برچی چھکا اکبر آدھا بابا تو امام ہے جتھے دلہ کی اٹھائی چھے مگر میرا مشورہ برچی اٹھے نہ چھے کتھے چھکا فرمایا تبو دی چوتی تے سما تبو دی چوتی تے سما کیا دے ہون چھکا سیدہ دے نہیں حسین آدھا ہون کیوں نہ چھکا اکبر آدھا بابا ہون سارے نبی بلا سوا لکھ نبی نیرے آگیا ہے ہون چھکا اکبر آدھا ایک واری نہیں چھکڑی حسین آدھا کیوں بچنا اکبر آدھا اینا نبی ہے جویت رحیم تے اسماعیل بلا جلا زندگی اچ نہیں رولا سید حکر باری دادا ابراہیم میرا اکبر صدی دائی ابراہیم اسماعیل دا ہاتھ نپ کے اکبر دے میرے آ بیٹھا ہے بابا ہون چھک آخری کھلو کو بات بیتائی میں ہر بندر ماتم دیدا و میلا حسین پرچی اچ ہاتھ پائے زمین ہلیے ابراہیم اسماعیل دا ہاتھ نہ پائے فرمائے میرا اسماعیل اسا تر ونجائے اے ہو میرا اسا ہو رہے نام کے بل جگیے شبیر حق ماری دانا ہم وری پچھا میں ابراہیم پچھا بھی تھے تا سیدہ لے پتی ہے میرے ہی میں بسر نے کی دیا بری چھکے دیا کیا کیا بیجاؤ اکبر نے محطمیوں دونوں آستے اکبر نہ ہے پری بیجاؤ
سوتا ساری مکان ہوئے سی مورا کے پیادے پتی آئے مرحبے میں پسند لگی دیا بردی گردے آئی ابھی ابھی لگی دیا پتی آئے مرحبے میں پسند لگی سارے بھائی جاؤ جنازہ لایا اچھا جنازہ روکو تھوڑا جی ستر علی اکبر ایک ری جنازہ اٹھائی روکو پڑھن دیو تھوڑا جا پڑھن دیو سارے بھائی بنجو بھائی بنجو سارے بھائی جاؤ میں تو ان مصائب سناواں اچھا منقذ بن مرہ کوفہ دا لوہار لمبے نیزے والا ایک حسین ایک انہاں دا پیو نمی حسین دا پیو نمی اے ترائے بندے کھجوراں دے ڈھونڈے چھپ کھڑے علی اکبر نو اصل بھیڑ یاد آئی مدینے والے پاسے منہ کر کے پیادا ہی تانگا لا پھرا دی وی بچدا صدقے ایک لائن سامنے آئے ادھے اکبر تو جنگ ودا کرے نے پھپیاں دے خیمے نو آگ لگ گئی یار میں نو آج حوصلے نال پڑھنا عمران آج میں پڑھدا آج پڑھدا یا حسین یا سیدہ علی اکبر دی شہادت اے رات دھم دھم گئی اے سارے مکھاریاں میری سین سارے دا فرصت قبول فرما اساں سارے دا تے سیداں دا اے سارے سیداں تے آزاداراں دا میری سین فرصت قبول فرماوے اج میں چاہنا اس مجلس وچ علی اکبر خود اپنا مصائب سنے اللہ یا سیدہ منقذ بن مرہ اتھے لے زمانے حسین اتھے لے زمانے حسین دے پیو تلوار ماری تلوار اتھے نہیں لگی اے اتھوں آئیے اس لکڑی والا دستہ نیزے دا کٹ چھوڑے نیزہ اندر رہ گیا سجے تلوار دھریے کھبے دستار دھریے گھوڑے دے گالج بائی پائیاس خیمے گھنوان اے نبی دا گھوڑا ہے اے پاک محمد دا گھوڑا ہے جڑا بھجدا ہے علی اکبر دی کان خالی دیکھ کے شامیہ سجے کھپے گھوڑے بھجائے لیکن ایک گھوڑے نہیں پہنچے سامنے ایک لائن میں آکے علی اکبر دے گھوڑے دی سجی آکے جو تیر مارے آئے تیر دا لگنا ہی گھوڑے رو بلے آئے عمر اپنے سادہ دا خبردار گھوڑے نو دا مارو ہے محمد دا گھوڑا ہے اکبر نو مارو ہے علی دا پودر ہے حسین دا پودر ہے حسلنا بسم اللہ میرا بیٹا عمر حسین میرا بیٹا جوانی مارے گھوڑے نو نہ مارو کیسے مسلمان میرا بیٹا حوصلہ ہاتھ پکڑو ظالم آدھے گھوڑے نو مارو اے نبی دا گھوڑے اکبر مارو اے علی دا پوتر صدقے ہو ونیا بڑے حوصلے نال
آخری حصہ میرا بھتیجا پرسی مالک اچھے رنگ لاوے لیکن اے سطر تا میرے حصے دیئے میں پڑھ دا اچھا کتاب دا نام ہے مدینہ سے مدینہ تا جدا علی اکبر دے گھوڑے نو تیر لگے گھوڑے روخ موڑے کتاب والا لکھتا ہے کوفی تے شامی سجے کھبے آگئے جدا دے دی پوچھتے جتنی تلوارا ماریے نے بجو گوئی دے ٹکڑے اٹھے لگے علی اکبر دے ہاتھ چھٹے لگے بابا ماتم قبول فرماوی ایک روایت اور پڑھیے او مجمع او مکانی میں ایک اور روایت پڑھیے ان اکھا نال جدو علی اکبر اکھے بابا میں لہدا پیاں تے امام نے اپنے گھوڑے دی واگا چاہیے پچھو بھین سر کے اکھے جیندا ملا نہیں راضی دے مریدوں ان امام گھوڑا بھجائے اگے دل والا کھڑا رہ دئی امام دے گھوڑے نو بھائی دے کے راضی والا گھوڑے دی آواز چاہیے 9 لاکھ دعا دین اللہ فوجاں ہٹ گئیاں فوجاں ہٹ گئیاں غازی مولا فرمائے مولا تسا خیمے ونجو علی اکبر میں جیسا سید فرمایا نہیں ہوں میں غازی علی اکبر میں جاؤں نے وعدہ میرا ہے تو بھیڑا کول تھوڑا غازی مولا ٹر گئے فوجاں ہٹ گئیاں پاسے دھوڑ دھوڑ پھٹی امام نے جتھے پتر دے جگر تے ہتھن ایڑیا جوان زمین تے رگڑ رہے ہیں جتھے ایڑیا رگڑ رہے ہیں دائے اٹھے لی کے پبر دے زخمی کیا کر دے علی اکبر ان طرف دائی کدی سجا رخسار زمین چم دی آئی کدی کھبا ایو منظر جتھے غریب پیو سید گھوڑے تو جھڑ پیئے نپڑا آج اینا کھنال نپڑے ہوئے دھڑے اے سید امام دوڑن جو پتر کھل پہنچا دوڑن تے جھڑ پین وقت اٹھن تے دوڑن تے جھڑن وقت اٹھن تے وقت جھڑن اون جھڑن اٹھی نہیں سکے اتھے میرے امام کھولیے تے لانوے دے بھار دھڑن جویں بھین جتھے برکا پا کے پھلے آئیے سید نو پتر بھل گئے ستر پڑھنی ہے اس تو بات میں اپنے بچی دینوں ممبر دے سامنے اس ستر میں وہ کی این سید پتر در سر چاہ کے جھولیے چیرے تو دھوڑ سا مو جم کیا دن جو تو میری آئی تر تو گی ہے اکبر بجڑا پیو ملنا اکبر بجڑے پیو دا سلام علی اکبر ایک ہاتھ متھے تے لے آسمان دے پاسے امام دیتا چلا میں غریب ہو گیا اگے اکبر دو ہاتھ نال سلام کرے دا کپ نال سلام نہیں بابا دوے ہاتھ تلے ہوئے چھائے چھپائی پیاں شالا پیو نہ دیکھے سیدہ دے اکبر میں امام میں نو دسا جائے پرچی واری کٹھی گئی بابا جان کے چھوڑ گئے کیوں میں دلال فرمایا ہو تو ادا سبر دے دین امام آستی نہ الٹین سیدہ دے میں دا سبر اے دے دین میری ماں بطولے پتر دے سکے پاس دو ازان اٹھے کے ناد علی پر کے پرچے جھت پہ پرچے والا ہے کہنا دھل گئی ہے پیو
کنڈی جی گھر چے دو مڈی پسلی نال پھس گئی ہے کیویں برداشت کر سے اج میرے وارث آسن میرا بادشاہ علی اکبر یاسین سیدا دزا کیویں کٹھا علی اکبر دا بابا سجا زانو میری چھاتی تے رکھ جا داڑی چم گیا تے نج گئی تیرا اکبر ہویا میں حسین دا حوصلہ ہے بسم اللہ ایک عالم دین دے سامنے میں جملہ پڑھیا او میرے بعد بولے مشتاق شاہ جی یہ بھی ٹھیک ہے لیکن ایک کتاب میں پڑھے زانو دو میں رکھے میں کہ تہاڈی طرف پلسا ترتیب داس انہاں فرمایا درمیان وچ نیزا ایک زانو نیزے دے سجیو ایک کھبیو امام نے ناد علی پڑھ کے بچے چھت پہ تو سب سن دے پے سارے نبی قریب آ گئے ہیں جناب ابراہیم پاس نہ جناب اسماعیل جناب ہاجرہ علی اکبر دی اما دروازے تے علی اکبر دے بابا میرا نہ ہاتھ سی نہ پیر بابا ہن بچی کر نبی پوے دے ناد علی پڑھ کے امام نے بچے چھت پے نعرہ تکبیر بلند کیتا اللہ سیدان دعا منگی کرو شالا گلیاں کہے کن چاونا پوئے جے چاونا پوئے تا پیو پتر کو کرے کلے میں چاؤ اڑڑا پیو اے جان کو کرے آ جائیے دو بھئی میرے گل تب کی جو ایویں سجے موڈے دے سارے میرا بابا پردار قدم جاوے آ بچڑے دی داری جوے آ
ਮੈਂ ਕੋ ਕਰ ਨਾ ਬਣ